میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کی میں آیا ہے اس کا سونا بڑی غلطیاں کیتیاں زندگی گزر گئی ہے 15-20 سال دی تے ہن دل وچ خوف پیدا تھیا ہے سونا تیری دربار وچ آیا اگر میں تیرا کلمہ پڑھا اپنا غلام بنا کے سو توجہ ہے جی نوجوانوں واسطے میرے جملے زیادہ ہونے توجہ کرائے زندگی اے نہیں کہ 18 رنگ کے کپڑے پا کے پھر آکے میرے وچ تبدیلی آ گئی ہے زندگی اس چیز دا نہ ہے اگر نماز نہیں پڑھدا تے تا نماز شروع کر دے اس چیز دا نہ ہے تبدیلی قرآن نہیں پڑھدا قرآن شروع کر دے واضح نشیت تو بعد اگر نماز ماں باپ دا ادب بن گیا تو اس چیز دا نہ ہے تبدیلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال بلایا فرمایا کیا چاہنا ہے آدھا سونا کلمہ پڑھنا چاہنا کلمہ پڑھے شو میرے نبی فرمایا وال دیر کیڑی شے دی میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ید اللہ والا گورا گورا ہاتھ میرے آقا نے آگے بڑھایا او نوجوان سرکار صلی اللہ علیہ وسلم دے ہاتھ دے جی ہاتھ لیتا میرے نبی سونے نے فرمایا پڑھ لا یہ گل دا بھی آکھنا پہ ویسی کیا گل ہے یار قیامت کی نشانیاں اللہ الہ الا اللہ لا الہ الا اللہ محمد سرور صلی اللہ پڑھو لا اللہ گنو زبان کو فید اللہ حق لا الہ الا اللہ محمد رسول اللہ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے کلمہ پڑھایا جدا میرے نبی نے غلام بنایا میرے آقا دی عادت مبارک کئی جان سوال کریں نبی سونے پہلا سوال کی تکاری نظیم سب توجہ اس نے عرض کی تھی آقا کلمہ پڑھ لیا ہے میرے نبی فرمایا ہون نا دسا تیرا نا کیا ہے اس کا سونا میرا نا سالبہ بن عبد الرحمن یا رسول اللہ میں اپنی قوم میری مذہب دی گلے میں یہودی امی میں تھئی رہن والا وان تیرا کلمہ پڑھا میں میرے پیو دانا عبد الرحمن میرا نا سالبائے میرے لجپال نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا اچھا اے دسا کلمہ تا پڑھائی کم کیا کرنا ہے کم کیڑا کرینا ہے اس صحابی رسول بن گئے یاد ہے سونا اگر شعبے دی لحاظ نال پوچھے نیا میں قوم دا موچیاں جتیاں گڑھینا سونا قوم دا موچیاں جتیاں بنے لاواں میرا شعبہ ہے میں جتیاں بنے لاواں میرے لجپال نبی مسکرائے سرکار نے میں مونڈے تیات رکھایا فرمایا اچھا بڑی گلے تو جتیاں بنے نائے اے تدسا ساڑے واسطے بھی کیڑی شے بنے سی سادے واسطے کیڑی شے بنا سی آدھے سونا قربان ونجا اجازت دیوا میں گھر وینا میں تھوڑے واسطے جتی مبارک بنے لاواں اے میری علم کی نفی ہے میں علم وچ کمزورا تا میں گلا کیے ورنہ شاکا دینے نبی کریم دی جتی نوی جتی نہ کھیسو انو نالین مبارک کھیس
نا گھر میں نا تھوڑی نالین تیار کرے لاوا سجنو اے مدینے دا انصاری صحابی ہے جنہیں کلمہ میرے نبی دا پڑھے ہے گھر گیا ہے اے سال بعد آئے میں کو نبی سونے جو کچھ سکھایا ہے میں پورا ہفتہ پھر دا رہا اور سبق بکیں دا رہا جو کچھ قرآن میرے آقا نے سکھایا ہے وہ بھی پڑھدا رہ گیا ہے جدا میرا قلب جاری کھیے والا میں مدینے دے بازار چ گیا گھروں نکلا وا وضو کی تعمیر چمڑا ڈھونڈے داوا جڑا چمڑا قیمتی ہوئے نبی دی نالین بناوا چمڑا ڈھونڈا میں بڑی چاہت نال وقت دھاگا بڑا چاہت نال ڈھونڈا میں گھر گھنایا ایویں وضو کر کے بہ گیا ایک ایک ٹک بھی مریں دا گیا نبی تے درود بھی سنے دا گیا تک مرے دا گیا قرآن دی تلاوت کریں دا گیا کئی دیاں تو بعد انہیں نالین تیار کی تھی سنو سنو نبی دی خدمت جنہیں پیش کی تھی آدھے آقا اے میں نالین بنائیے اپنی قدمہ مبارک چھپاوا میرے لجپال نبی کھڑے ہوئے قربان ونجا آج کیدا قیمتی کیدا خوش نصیب او مرید جیڑا درزی ہوئے تے پیر دا جوڑا سیوے او بھی درزی خوش نصیب ہے اپنے بابے دا جوڑا سیوے لیکن قربان ونجا او مدینے دے موچی تو جیڑا میرے لجپال نبی دی نالین بنا کے حضور دی خدمت چی پیش کریں ہے سرکار کھڑے ہوئے میرے آقا نے لا اقسم بہذا البلد دی چور والے قدم مبارک اس نالین وچ رکھے بناون والا مدینے دا موچی لیکن اللہ اے دی شان چا دیتی میراج دی رات میرے لجپال نبی دے غلامو ایہو جے نالے نہیں جنہوں اللہ فرمایا نبی سونا انہوں نہ اتاری عرشان تے مولا کہ دا موسیٰ نبی کوئی تور تے آئے انہوں تے حکم دیتے فخلا نالے اے نالین اتار اے تور نہیں تے دا عرش فرمایا او کلیمئی تو حبیبے او کلیمئی تو حبیبے اے میرے پیارے نبی علامہ شرف الدین بصیری رحمت اللہ علیہ قصیدہ بردہ شریف میرے لجپال نبی دے اس نالین دی شان ہی میں بیان کریں کہ جڑا عرش اولاتے نبی سونا گیا ہے میرے نبی نے نالین لہر دی عادت مبارک کی توجہ کی تھی اللہ فرمایا پیارے حبیبہ نالین نہ اتارے تیرے نالین دے نال جڑا گرد و غبار لگوئے میرا عرش واسطے سکھدا بھی آئے میرے عرش دے سڑے نالین چڑھا تاکہ میرے عرش نو سکون نصیب تھی اس مدینے دی موچی نے نالین بڑھائی میرے آقا نے پائی سرکار نے ڈھیر دعاواں دتیاں اور میرے آقا فرمایا جوانا اج تو بات تیری ڈیوٹی لگ گئی ہے تے آلے دوالے نہیں ونجنا میرے دربار آنا آئی صبح ہوئے شام ہوئے آج اگر تینو مدینے ونجن دا اللہ موقع چڑے وے تے بندے روندا راوے نائے زندگی اتھا گزری ہے 40 سال 20 دہاڑے عمرے دے مدینے چلا گیا ہے والا واپسی تے جدان ہے تے بندہ چیخ دائے یا اللہ اتھا ہی مر ونجا مدینہ نہ چھوڑا بابا فرید رحمت اللہ علیہ او کوٹ مٹھڑ دی سردار ٹیلے تی چڑھ کے روندے بیٹھیا نے تے لوکاں پوچھے فرید آج رومڑ دا دی نہیں کیوں پیار ہونا ہے آج تا عید ہے لوگ خوشیاں پہ کر دے تے کو عید دی کہیں روائے تے بابا فرید مدینے والے پاسے منہ کر کے آدھن عید آئی میرا سجن لایا سوری چپ تو بھی سبحان اللہ
عید آئی میرا سجن نہ آیا تیشالا خیر ہوئے اندی دم دی سکھ والے سیاں سکھ نال عید منا بنی میری عید گزرے غم دی یار بنا خوشیاں نہیں بھاندی تے نہیں کس شے تے نظری جمدی یار فرید شلا مل ونجے عربی سونا میرے مکسیرات غم دی عید آئی تو نہ آئیو اسا بلایا رہو کھلو کے کہ ہن عرفانہ کلامی عرفانہ لوگ کی جان عید آئی تو نہ آئیو اسا بلایا رہو کھلو کے ہر خبر تیرے آمد دی اسا کیتے ہجوہ دیکھو کے لجپال پریتنو توڑ دے نہیں لجپال پریتنو توڑ دے نہیں تی ایویں ہاتھ چھڑ دے نہ سو کے لجپال پریتانو توڑ دے نہیں ایویں ہاتھ چھڑ دے نہ سو کے آ کرم کرے فرید تے سونا پے ڈنگ لنگ دین اوکھے بابا فرید رحمت اللہ علیہ فرمائے ہی وجہ نال رونا عید دی سونا مت آونی اس وجہ نال پہ عرض کریں نا میرے نبی فرمایا صبح را شام را اتھائی راویں اور تیرا کم کوئی نہیں ہن ہکڑی میرے لجپال فرمایا سال بعد جی آقا فرمایا مدینے دی بازار وچ فلانی چیز گھننا مزید گل ہے ذرا توجہ فرمانا جوان ساتھیو سال بعد میں نبی سونے دا حکم گھن کے مدینے دی بازار والے پاسے پیاوینا وا انہیں رات گزراوینا ایک نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابی دا گھر آئی میں انہیں گزراوینا ان دی چار دیواری دا دروازہ کھلائی اندر ایک بی بی نہاں دی پئیے ان دی والا تے میری نگاہ پئیے سال بعد ہے جدہ غیر محرم بی بی تے میری نگاہ لنگ دیا ایوے بیچن دی پئیے سال بعد کیونکہ دل وچ میرے لجپال نو وسائی بیٹھائی اللہ قرآن جیاد ہے جیندی یاری میرے یار نہ لگ ونجے او دی دل وچ خوف آوین ہے جڑا مومن ہوئے نبی دا کلمہ پڑھے سورۃ انفال آیت کریمہ 2 انما المؤمنون الذین اذا کاری ابا بیٹھے ذکر اللہ وجلت قلوبهم وإذا تلیت علیہم ایک قرآن دی آیت نس رہی ہے جاندی دل وچ خوف آونے مومن آدھی انہوں نے جدہ ان دے سامنے میرا ذکر تھیوے ان دا قلب وجد چاوے نائے ان دا دل وجد چاوے نائے ایمان چیزاں پر تھیوے نائے کئی بندے پوچھ دینے حضرت جی جدہ تقریر سن دیا میرا وجود کنڈے کنڈے تھیوے نائے میں نے اس بندی نو دو حتا نال سلام ایدہ ایمان سلامت نبی دا ذکر سن کے اللہ دا ذکر سن کے تیرا وجود یہ کنڈے کنڈے تھی میں لاکھ سلامی نہیں تیرا ایمان سلامت ہے قرآن دا سری ہے انہوں وجد آندے جڑا اللہ دا ذکر سن دائے ہون ایمان والائی بی بی تے نگاہ پئیے دل خیال آیا سال باویں تو اتھا کلائیں کلمہ ہوں نبی دا پڑھ دائیں جڑا دلان دا راز بھی جان دائے اتھ تیری نگاہ پئیے اتھے تیری نگاہ پئیے بھامے تو کلائیں تیری نگاہ بی بی تے
پہ گئی ہے ہن جدا پچھا بن رہی نبی سونا پوچھی چنگا تو میرا غلام ہے غیر محرم بی بی انہوں دائیں ہن سال بعد میرے دل خوف آیا جدا منہ ادھر نکلا گیا گھر نہیں واللہ سودا لین واسطے نہیں گیا حضور دی گل ساری بھول گئی ہے جد منہ وئی ادھئی نس گیا ہے پہاڑ سامنے آیا مدینے دے پہاڑ چی چلا گیا ہے ایک پہاڑ چی خود آئی اون دے وچ بہ گیا ہے ایویں سر تے ہاتھ رکھ گیا دے سال با کی چکی تئی سجنا صلاح کوئی نہیں جان کے نہیں نگاہ ماری بھول کی نگاہ پہ گئی ہے اتنا خوف آئی مدینہ چھوڑ دیتا پہاڑ چ ڈیرا لایا ایک دی گزرا دوجا دی گزرا تریجا دی گزرا حتیٰ کہ 7 دی گزرے میرے لجپال پوچھیں دینے عمر جی آقا فرمایا سالبانو کم بھیجائی والکہ نہیں آئے جانی جان محبوباً جانی جان محبوباً اے راز دیا گلہ وقت راز علی جان دینے کیونکہ میرے نبی جان دیا اے ابتداء انتہا بڑی کمال علی ہوئی نبی فرمے دے سلیمان جی آقا عمر پوچھا مدینے دے بازاراں کتھا میرا سال بعد چلا گیا صحابہ کرام ڈھونڈ کے کھلانے لیکن نہیں لبدا واللہ نے حتیٰ کہ 40 دی قریب پہ تھی نے جبریل میرے آقا دی خدمت دی تشریف لایا السلام علیک یا رسول اللہ سلام ہوئے اللہ دا پیغام گن کے آیا سونا تھوڑا ایک عاشق پہاڑ وچ روندا ودے تھوڑا ہی غلام ہے میرے لجپال فرمایا جی جبریل میرے نبی صدیہ عمر نور میرے آقا صدیہ سلیمان فارسی نور جی آقا فرمایا پہاڑی اللہ کے وچ میرا غلام دائے جاؤں کو ڈھونڈ کی کھنگاؤ حضرت سلیمان فارسی یاد ہے عمر فاروق میرے نالی اسا پہاڑی تے چڑھ دے گئے اتنے ہی چراوائے بکریاں پہ 4 در ناؤ دا زبافے اساں چراوی نو پوچھا یار ای پہاڑی وچ انج رنگ دا کو بندہ ویکھا یا کوئی نہ او آدھے باقی نمی ویکھا میں اتھائی بکریاں 4 داواں راتی روندا بھی اتھائی لیکن جد ادرا دا ویلا تھی نئے ایک حسین نوجوان فلانی خود جباران ہے انہیں سر تے ہاتھ رکھے نے آدھے مولا میری خطا قدم معاف کرے سی چیخ دائے رون دائے ہر رات میں انہوں ویدہ میری بکریاں چڑھنا چھوڑینیاں نہیں دینا لاوینیاں او ساری رات رونا راوینیاں عمر فاروق رضی اللہ تعالیٰ فرمے دن ہاں ایا ہے راتی لک کی بیٹھے اوہ رات دویلا تھی ہے سال بابار نکلائے انہیں چوٹی تھی چڑھ کیا دے مولا قدم معاف کرے سی حضرت عمر فاروق نے بھج کیا ہے گل کی چپائی ہے فرمایا کیوں رونا انہیں نگاہ پھیری فرمایا عمریں جی عمراں انہیں چیخ مار کیا دے اللہ خیر کرے میرے زندگی دی حالات نبی سونے نو پتہ چل گئے میرے غلطیاں دے معاملات نبی سونے نو پتہ چل گئی ہے نبی سونے تینو جو بھیجائے عمر پاکا دن اعلان آنا لیکن کل نبی سونے تے کو یاد کی تے مسجد نبی وچ چل میرا آقا تے کو یاد پہ کرے نے سنو سجن نوجوان ساتھیوں سرکار دے غلامان ایک مونڈے تو دوجے نے دوجے مونڈے تو پکڑے ہے 40 دیاں دا بکھا بھی آئی رب دے خوف نہ لرز دا ودائے سرکار دے خدمت جی گھدیانے نے سال با عمر دے اگے ہاتھ جوڑی کھلا ہے فرمایا عمری اللہ دا نام نے جدا سونے دے کول گن ونجے رات مٹھی مٹھی ونو جدا شام تھی ونجے نبی سونا نماز پڑھے ہوں ویلے میں نو پیش کرائے
میں آقا دے سامنے پیش نہ تھی سکدا جدا میرا آقا نماز جی حالت جی ہووے مینوں گن ونے حضرت عمر فاروق ہولے وینے ادو مغرب دی نماز دا اذان بھی بلال دے چھوڑیے میرے آقا مصلی تے کھڑے ہوئے سرکار نے نیت نماز دی کر لئی صحابہ کرام پیچھے کھلو گئے حضرت عمر فاروق بھی آ رلے سال با پچھلی صف وچ کھلوتا ہن سال با بھی عربی ہے اللہ دا نبی بھی عربی ہے تے پڑھن والا قرآن بھی جاگ دے بیٹھے ہو یا کوئی نہ سال با بھی عربی قرآن بھی عربی پڑھن والی ذات بھی محمد سونا عربی ہن میرے آقا کریم مغرب دی نماز وچ سورت چاہیے الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون ادھا میری جٹا کی زبان چمانا ہے تھی نو سمجھے تا سمجھے سو جڑے قبر تھوڑے متھے لگ ونجے ہن قرآن پڑھن والا محمد سونا عربی قرآن بھی عربی صحابی کھلونا والا پیچھا سال بار بھی نبی سونے دا غلام سمجھ گیا ہے کہ میرا آقا قرآن دے ذریعے میں کو نصیحت کیا دینا ہے اتھائی پچھلی صف وچ ڈٹھے بے ہوش تھیا میرے آقا نے سلام پھیرا حضور دی عادت سلام پھیریا صحابہ تو حال حوال پوچھے نہیں کیویں تھوڑی زندگی گزر دی لیکن اودی میرے نبی نے کسی نال گل نہیں کی تھی جو میرے آقا نے سلام پھیرا سرکار عمر سامنے کھلے نے میرے نبی فرمیندے کتھائیں میرا غلام تھک گئے ہو اک گئے ہو جاگ کیا کھونا سبحان اللہ حضور فرمایا عمری جی آقا کتا ہے میرا غلام حضرت عمر دے سونا گھن آیا پچھلی صفحے چے میرے لجبان نبی صفحان چرین دے جڑا پچھلی صفحے چے آئین سال بعد ڈٹھا بیوش میرے آقا کریم نے انہیں سر چایا اپنے جھولی مبارک چ رکھایا قربان ونا جنوان بدوہا دے چہرے والی نبی دی جھولی مل گئی ہے انہیں جھولی وچ سر رکھایا میرے لجبانیوں دی ظلفہ چے ہاتھ پھیرے حضور فرمے دے ڈاڈا نراز تھیاں ودائیں اکھیاں باندھے نے میرے لجپال فرمے نے سالبہ کیوں ڈرا ودائیں آدھا سونا ڈاڈا گنگارا بڑی بڑی غلطی کر بیٹھا میرے نبی فرمایا کی آدھا غیر محرم بی بی کی نگاہ پہ گئی ہے اللہ دے سامنے کیڑا جواب دے ساں آج تا ساڑے نوجوان اللہ معافی دے وے اللہ معافی دے وے راتی لک لک کے گلاں گپا لانا غیر محرم بی بیاں نال ولویا دینے میں حاجیاں میں نمازیاں میں اللہ دا نام پہ ایمان دہی رب دا نام من رسول اللہ دا فرمانے جن دی دھی بین دی عزت لہے سی او تے دی موت تے ناسی جیتی اپنی دھی بین دی عزت لاندی نہ دیکھ سی ہر کدی عزت سانجیے کدی حیا عزت دھی بین دی تو کرے اللہ تیرے دھی بین دا محافظ بنوے سی اللہ تیری دھی بین دی عزت محفوظ رکھے سی سجنوں غلام آدھے سونا اچانک نگاہ پئیے ڈھیر گناہگارا میرے جرم ڈھیر میرے نبی فرمایا تیرے گناہ ڈھیر نے لیکن اللہ دی رحمت بھی تھا ادھے سونا ڈاڈا گنگارا میرے نبی سونے نے اپنا رخ زیبا میں نہیں کیتا حضور نے دی کان چی گل آکھی میرے نبی نے جدہ گل آکھی تو سر ہلایا سرکار فرمایا اے سالبا تے کو ہک ایو جے ایت نہ دساں جاگ دے بیٹھے ہو سرکار فرمایا سالبا جی آقا تے کو ہک ایو جا ہک آیت دساں ہک یاری پڑھنال اللہ تعالی گناہ معاف کر دینا ہے آدھا سونا دسوا میرے نبی فرمایا پڑھے ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنتا وقنا عذاب النار
حضرت انس بن مالک فرمیندے رسول اللہ فرمیندے اس ایت کریمہ نو پکا کر لو جیڑا بندہ روزانہ نو پڑھ سی اللہ تعالی ان سارے گناہ معاف فرما چھوڑے